محبت دے نال تے بریلوی درود پڑھتے ہیں سپیکر دی نبض چیک کرنے واسطے. اسی محبت نہ پڑھتے ہیں, اینا کہ محبت نہ پڑھتے ہیں, اینا چ درود دے نال محبت ہے. فضائل اعمال اینی درود چ محبت ہے کہ اے کتاب انہاں دی فضائل اعمال ہے. پہلے چھپتی سی تبلیغی جماعت دا نصاب ہے, پہلے چھپتی سی یہ وچ فضائل درود دا باب ہوندا سی تے محبت اینی ودی ہے انہوں نے جناب فضائل درود دا باب پاڑ کے تے اینو اونج چھاپنا شروع کیتا. تے جنوں محبت ہوئے درود دے باب کٹدا چاہیدا سی اضافہ کر کے چھاپ دے, چاہیدا سی اضافہ کر کے چھاپ دے, لیکن دیوبندی نے اضافہ کرنے دی بجائے کٹ کے تے اونوں پاڑ کے چھاپیا. اے محبت دی دلیل ہے. پھر اے درود پتہ کیڑا پڑھدے نے, کہنا سانو درود نال محبت بڑی. بلغۃ الحرام ذرا دینا, بلغۃ الحرام دے اندر مولوی حسین علی وہاں بچروی نے اے کتاب میرے ہاتھ موجود ہے. دیوبندی درود پتہ کی پڑھدے نے, اے دے صفحہ نمبر 216. بس پریشانی انہاں گلاں دو چار رہ گئیاں. صفحہ 266 مولوی حسین علی وہاں بچروی کہندا ہے کہ اول تو مومنوں کو کہا گیا کہ تم آفرین آفرین کرو جس طرح اللہ تعالیٰ اور ملائکہ آفرین کر رہے ہیں. یعنی اللہ تے فرشتے درود بھیجتے ہیں, اسی تے کہندے نا کہ رحمت بھیجدا اللہ تو فرشتے دعا کردے نے. اے کہندا او کہندے نے آفرین آفرین واہ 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 واہ. اے دیوبندیاں دا درود ہے, اہل سنت دا درود ہے. جدوں اسی اذان پڑھدے ہاں پھر بھی پڑھدے ہیں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. جدوں اذان پڑھ لیے پھر بھی درود پڑھدے ہیں, فجر دی نماز پڑھیے درود پڑھتے ہیں, زور پڑھیے درود پڑھتے ہیں, عصر پڑھیے درود پڑھتے ہیں, مغرب پڑھیے درود پڑھتے ہیں, عشاء پڑھیے درود پڑھتے ہیں, جمعہ پڑھ کے ہٹ کے تے پھر پڑھتے ہیں مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. ہن خود اندازہ کر بغیر کسی تعصب دے ہٹ درمی دے کہ بہت درود پڑھنے والے کہڑے نے. اے انہاں دا درود ہے, اے انہاں دی درود نال محبت ہے. پتہ چلیا دیوبندیاں دی درود نال بھی کوئی محبت نہیں. یہ کہنا درود اسی محبت نال پڑھدے ہیں, محبت ہے نہیں تڑ وچ درود.